الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے صلاۃ والسلام علیکم. سمجھ آ گئی نہیں تے بڑی دور جا پانا. ہوں میری جان سمجھ آئی ہے. حافظ اگروال صاحب کو پڑھیا کر اس جڑا سبحان اللہ دے ہاتھ اتاں کیتا ہے نا، یہ تو میں شک پہ ہے بندہ کسی اور پاس سے بھی جاتا ہے. عثمان میاں گل دی رمہ سمجھ چاہیے. یہ جڑا آج کر کے آکھیا سنا میں ہے کہ بندہ کسی اور پاس سے جاتا ہے اندے وچ بھائی خیر اندی پون چھان کراں دے میں تو آنج کی میں کیتا ہے پترا. اے حضرات محترم و گرامی قدر سنگیو، اس بیلی نے محفل پاک سجائیے. دھند بھی ہے تو میں جے دو جگہ تے جا کے ہور بھی بیان کرنے سندرانے اور توتڑے. تو دھند پہ پھر سفر کرنا ذرا مشکل ہوتا ہے، لیکن اتھے بھی میں اپنی حصے دی حاضری دیاں گا. میرے تو بعد فخر صاحب دا خطاب، فخر شاہ صاحب دا خطاب بھی ہونا ہے اور نعت خوانی نقابت سارا سسٹم پھر چلے گا. آپ حضرات اتھے ہی تشریف رکھنا. میں ایک میسج دے بے جائے رام نال چھوڑا تو ان تقریر سنانی ہے تو تسی یہ کہ پیچھے پجھ دے پھر دیو. سونے آؤ سارے میرے بچے بھائی بزرگ جڑے آئے نوجوان بیٹھے ہو تو ان تقریر سنانی ہے. تقریر دھیان نال سنو. بیٹا جی اللہ قرآن پاک فرماندے نے ان اللہ یأمر بالعدل والاحسان. اللہ حکم دیندہ ہے، امر کردہ ہے عدل کرن دا، انصاف کرن دا،
والاحسان اور احسان یعنی بھلائی کرن دا اللہ حکم دیندا ہے بھلائی کرو. اور اگلا کی لفظ ہے وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اور جڑے تواڈے قریبی رشتہ دار نے انہاں نوں دیو. جے تواڈے کول دولت ہے مال دیو وقت ہے انہاں دی خدمت کرو اور انہاں نوں کچھ نو دے سکدے تے ادب اور پیار دیو. وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى ہر رشتہ ہی سونا ہے. جیڑی شے بھی جنوں رشتہ داری آکھیا جاندا ہے نا او دے دو طریقے قطع رحمی اور صلہ رحمی. قطع رحمی دا مطلب ہوندا ہے رشتہ داراں نال بائی کاٹ رکھنا. بس ساڈا جی انہاں نال بول چال کوئی نہیں. شریعت اس نوں منع کردی ہے. شریعت رشتہ داراں نال بول چال بند کرن تو منع کر رہی ہے. اینوں قطع رحمی کر دین اور قطع رحمی کرنا سخت بڑا کبیرہ گناہ ہے. جیڑا اسی آنے نا بجی ساڈا این تے رشتہ دار پر بول چال کوئی نہیں, یہ بڑا بڑا گناہ ہے. شریعت صلہ رحمی دا حکم دیندی ہے پر رشتہ داراں نال جوڑو, توڑو نہیں, جوڑو. آپ نو سمجھ آ گئی؟ رشتہ داراں نال توڑو نہیں بلکہ انہاں نال تعلق جوڑو. غریب ہے تے تاں وی جوڑو, امیر ہے تے تاں وی جوڑو, تسی جوڑ کے رکھو. رشتیاں وچ سارے رشتے ہی سونے نے. رشتیاں وچ سارے رشتے ہی سونے نے لیکن جڑا ماں تے باپ دا رشتہ ہے نا یہ بڑا الگ جہا رشتہ ہے. میرا رب فرماتا ہے قتل الانسان ما اکفر من ای شیء خلقہ فقدر. اے بندیا تینوں پتہ ہے من ای شیء خلقہ اللہ نے تمہیں کس چیز سے خلق فرمایا؟ یہ سوال کیتا ہے اللہ نے. من ای شیء خلقہ فقدر. سونا آپ ہی میرے رب نے ایک اور مقام تیدا جواب دے کے فرمایا خُلِقَ مِن مَّاءٍ دَافِقٍ يَخْرُجُ مِن بَيْنِ الصُّلْبِ وَالتَّرَائِبِ. اللہ نے تین اس ٹپک دے ہوئے پانی تو پیدا کیتا ہے جڑا تیری باپ دی پشت چوں نکلیا. اے گل رمض آڑی خالق اکبر خالق کائنات نے انسان نو جس لئے محلے دی اذان ہوئے میں اندہ سے آجے بس پھر اس لئے چپ کر جانا. ایک اذان سننی ضروری نہیں. سن لئیے جی دوستو اللہ نے انسان نو باپ دی پشت چو نکلے ہوئے پانی تو خلق کیتا ہے. من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. یعنی باپ دے وجود چو ایک چیز جدا ہوئی ہے
ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਬੰਦਾ ਬਣਿਆ, ਉਹ ਵੱਡਾ ਹੋਇਆ ਹੈ ਤੇ ਉਹਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਪਈ ਮੇਰੇ ਅੱਬੇ ਦਾ ਰੁਤਬਾ ਕੀ ਹੈ। ਉਹ ਵੱਡਾ ਹੋ ਗਿਆ, ਸੁਮਾ ਅਮਾਤਹੁ ਫਾਕਬਰਾ, ਉਹ ਵੱਡਾ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਉਹਦੀ ਹੁਣ ਆਜ਼ਾਦ ਦੁਰਸਤ ਹੋ ਗਏ, ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਗਏ, ਜਵਾਨ ਹੋ ਗਿਆ, ਹੁਣ ਉਹਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਬਈ ਅੱਬਾ ਕੌਣ ਹੈ। ਯਾਦ ਰੱਖੋ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਹਦੂਦ ਦਾ ਤਾਯੁਨ ਮੁਆਸ਼ਰੇ ਤੇ ਮਾਹੌਲ ਤੇ ਬੰਦਿਆਂ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਮੁਸਲਮਾਨ ਵਾਸਤੇ ਹਰ ਰਿਸ਼ਤੇ ਦੀ ਹੱਦ ਬੰਦੀ ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ। दीन दसना है बाप है ते बेटा है, बेटा बाप नहीं हो सकता, बाप ही बाप रहना है, बेटे बेटे रहना है। जेडे बच्चे बैठे हो सारे मेरे पुत्र ध्यान नाल सुन लो, कोई इबादत रियाजत नफल नमाज़ां रोजे हज ज़कात उस वक्त तक बंदे दे कबूल नहीं होंदे जिन्नी देर तक मां ते बाप राजी ना हो। ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी फरमांदे ने मैं एक साल हज करन गया तो मैं वेख्या एक बंदा काबे दा गिलाफ फड़ के अल्लाह को माफी मंगदा है तो नवाज आ रही है चला जा तेरी कोई हज कबूल नहीं। फरमांदे ने मैं उनके करीब होके पूछा तू जुर्म केड़ा कीता है, सारे करके इत्थे आवीदा ते भीज माफी जांदी है, तू केड़ा कीता जिन्नी इत्थे भी नो मिलदी। उस आखे जी मैं अपनी वालदा नू मार बैठा। साईं फरमाया मुड़ इत्थों ना मांग माफी, पिछों मांग, उतो माफी होगी भी तो इत्थे आपे हो जानी। उस आख्या जी मैं अगे बड़ा गया है, मेरी मंदी ने मां मैंने 17 साल हो गए हज करदे तो मां को माफी मंगदे 17 साल मां राजी नहीं हुई तो आपने फरमाया मुड़ उत्थों ही होनी आ। उस आख्या सरकार मुड़ मेरे नाल चलो। उन पता मेरी मां सईदान बड़ा मंदी, जाके बुआ खड़काया उस आख्या अम्मा मैं तेरा पुत्र आया। उस आख्या मैं तो पुत्रा तेरे नाल रही हां, दरवाजा नहीं खोलना। उस आख्या अम्मा अज मैं कल्ला नूं आया, मेरे नाल आले रसूल नहीं। मैं सैयद मोइनुद्दीन नूं नाल ले गया तो उस वेले मां आख्या बिस्मिल्लाह करा, उस बुआ खोले आओ सैयद ज़ादे हो किवें आए हो। फरमाया माई इन्हूं माफ कर दे। उस आख्या तुसीं आ गए हो मैं माफ कर छड़िया। अल्लाह फरमाया मोइनुद्दीन इन्हां आख हुण भावें काबे ना आवे मैं पिछले सारे भी कबूल कर ले। मां राजी होवे अब्बा राजी होवे मुर्शद कोल भी फैज तां डींदा है। अच्छा बंदे आंदे ने साडा अब्बा जी बड़ा कमला है, कॉमन सवाल है भलिया जे कमला भी आते अब्बा ते ही ना, जे इंज हो सकता हुंदा अगला अब्बा कमला हो गया तो बाजार वेच छड़िए तो तू को वल जा अब्बा कर लिया भी इंज हुंदा हुंदा तो मुड़ ते चलो तू आंदे अब्बा नहीं सही। बाबा कमला पर मंडी तो वेच छड़ो तो तू को वल जा अब्बा ले आओ, इंज ते हुंदा कोई ना होया। अब्बा ते कमला ही या सियाणा ही अब्बा हो ही है ते तेरी वल्दियत दे खाने च उंदा ही ना है, वल्दियत दे खाने च उदा ही ना है। जे ओदा ना वल्दियत दे खाने चो नहीं निकल सकता तो मुड़ तू उस दायरे च भी नहीं निकल सकता जिहड़ा खालिक ने तेरी वास्ते ला छड़िया। और वो दायरा है वे कि अपने वालिदैन अगे उफ ना करी। चुप करके तकरीर सुनो है, गुड़ तुहाडियां मावां तवीज लैन टुरियां हुंदियां ने आख्या नहीं लगता, ये तकरीर सुन लो तो तवीज की लोड़ ही ना रहे। तकरीर सुनो तो तुहानूं पता लगे आ मां ते प्यो दा रुतबा है। पुत्राओ मेरे बच्चियाओ बुजुर्गाओ मेरी गल समझो। अब्बा कमला भी होवे तो अदब साडे ते फर्ज है, अब्बा कमला भी होवे ते फर्ज है। सुनो शरीयत दा रूल है कि बाप गल पिया करदा होवे ना अब्बा गल पिया करदा होवे तो सानू दी गल टोकना नहीं चाहिए, ये जुर्म है। बेअदबी है वालद दी गल दे विच गल करनी, वो मुकम्मल कर लैन मुड़ गल कर। अब्बा गल पिया करदा होवे तो दी गल तू उच्ची आवाज नहीं होनी चाहिए। कदी अपने वालद दी अखां च अख पा के गल ना करी, ये भी बेअदबी है। टुरदियां वालद तू अगे ना टुरी, ओदे हुक्म दी कदी ना फरमानी ना करी। ये मैं नहीं आंदा, अल्लाह दा कुरान आंदा है। बेटे दा नाम है हजरत इस्माइल, दे बाप दा नाम है हजरत इब्राहिम जद्दुल अंबिया।
ہن جڑا بچہ سمجھنا چاہتا ہے بابے نے کیویں مننا ہے وہ سمجھ لے۔ اے عزیزان دی وقار میرے اللہ فرماتے ہیں حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ حضرت ابراہیم اپنے بیٹے اسماعیل کو فرما دے رہے بیٹا میں خواب تک ہے میں تینوں ذبح کر رہا ہوں۔ میں تینوں ذبح کر رہا ہوں۔ ماذا تری تیری کی رائے؟ ہون پتہ لگنا ہے ابا کی ہوندہ ہے ذرا ذہن اجگال باؤ۔ اللہ دے نبی فرما دینا میں خواب تک ہے تین ذبح کرنا ہے تو میں تین نال لے جانا ہے تو تین ذبح کرنا ہے۔ دس عزیزان دی وقار اے ہوندے نے فرما بردار بیٹے اے حق دیتا ہے باپ نو شریعت نے اللہ دا قرآن کہندے حضرت اسماعیل اللہ دے نبی بولے عرض کردنے یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ کرنا بھی جے بابا جی جویں تواڈی مرضی ہے یا ابت فعل ما تؤمر بابا جویں تواڈا دل ہے ابا جی جویں تواڈا دل ہے ستجدنی انشاءاللہ من الصابرین انشاءاللہ من تسی صبر کرن والے اچ پاؤ گے انشاءاللہ تسی من صبر کرن والے اچ پاؤ گے۔ اے دائرہ ہے یہ کہنا موٹ سکولے جا یا آج سکولے نہ جا یا موبائل بند کر چھڑ تے ہن سو جا یہ تے گلیں ہی نکیاں نکیاں نے۔ قرآن کہندا ہے جے باپ آکھے نا تین ذبح کرنا ہے تے تو آکھ جی میں ابا جی تواڈی مرضی اے شریعت نے دائرہ لائی ایتھوں اگاں کتے جانے۔ اے عزیزان دی وقار حضرت ابراہیم نے اپنے بیٹے نو نال لے لیا ہے فلما اسلما وتلہ للجبین پیشانی دے پل لٹایا چھری پڑ لئیے۔ اللہ فرمایا اے جبریل فرشتے جنت چمیں ڈھالے جا میرے نبی نو اٹھا کے مینڈا رکھ دے میرا نبی بڑے صدق والے انہیں خالی نہیں جانا۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ کان صدیق النبیہ انہو کان صدیق النبیہ وہ بڑا صدق والا نبی ہے۔ میرا نبی صدق والا ہی صدیق بھی ہے تو نبی بھی انہیں واپس نہیں ہو جانا۔ جناب جبرائیل آئے تو حضرت اسماعیل نو اٹھا لیا تو اتھے تھلے دنبا رکھ دی۔ حضرت ابراہیم علیہ السلام نے جو حضرت جبریل اللہ تکیا بھئی حکم سی کہ بیٹا ذبح کرتے پھر میرے مالکہ ایک ہی ہے حکم سی کہ بیٹا ذبح کر دے میں تے لٹا کے کھڑا ہو گیا ہوں۔ اللہ اکبر اللہ فرمایا وَنَادَيْنَاهُ اَيَّا إِبْرَاهِيمَ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ
ابراہیم تحقیق تو نے خواب کو سچا کر دیا، اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ، ہاں اور ہم ایسے ہی بھلے لوگوں کو جزا دیا کرتے ہیں، اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ، ہم محسنین کو ایسے ہی جزا دیتے ہیں۔ قربان دنبا ہویا ہے بار سونیا ثواب تینوں اساں پتر دی قربانی دے دینا ہے، ذرا رمض سمجھ لینا، جدو لٹایا نا حضرت ابراہیم نے تو حضرت اسماعیل عرض کہتے ہیں بابا میرے ہاتھ تے پیر بن لو۔ اوہ سنو اے دھیان نال سنو اے رب دا نا جے، آج کل رواج ہو گیا بابے دے اکھ نہیں لبنا ابا شریک ہے، آج کل رواج ہو گیا بجڑی گل ابا آکھے وہ نہیں مننی، وہ غلط ہوئی، وہ اس تو چبڑا جان دیاں لگتا ہے ابا جڑی کرتا ہے وہ کرتا ہے جو سچی، ابے دی عمر لنگ گئی ہے تو انہیں جو انہیں پتہ لگ گیا ہے ابا کی شے، وہ ماں جڑی نا ماں، میں اکثر بیان کرتا ہوں با ماں اُتے گیو لا کے چدے نے نا تے نال چاہ کے شالا ٹھر جاما تے ماں مڑوان دن بساٹی جی ماں تے ٹھنڈی چھاں، میں کہا وہ صرف اُتے لا کے دیتا ہے جائیں لیا کے دیتا ہے کوئی نیکی اس پہ ہو دی بھی مان، ماں تا صرف روٹی تے ہی نو لایا جائیں مان باروں لیا دیتا ہے کوئی ہو دی نیکی بھی مان نہ تینوں رب دا نہ ہے، وہ صرف ڈبے چکڑ کے اُتے لا کے آکھے شالا ٹھر جاما تے تو ماں تے ہی سرا قربان ہوگی، اسے کہے جی وہ جی ادھی راتی بھی گھر جا بھی گئے تھے اممہ کدی نہیں لڑی تھی ابا لڑ دے، میں کہے پتر یہ دے بے جڑا پیار ہے تین کی پتہ ہے، اممہ نے خبر کوئی نہیں تھی ابا نے پتہ ہے بھئی جب میرا پتر خراب ہو گیا تھے بندہ گلہ مہین کرنی ہے، نسل میری خراب ہو جائے گی، زمانے دی ہوا میرے بیٹے نے خراب نہ کر دے وے، اس وجہ تو باپ اپنی اولاد تے شدت نہ سختی کرتا ہے، لیکن ان دی سختی اچھ پیار چھپیا ہے، جیڑا ابا اولاد نال سختی کرتا ہے وہ سختی نفرت دی نہیں، بغض اور عداوت دی نہیں، وہ سختی پیار دی، وہ چند ہے جے چھیڑو سوٹا لے کے بیڈاں نو دوجیاں دی پیڑی اچ نہیں جان دیندا تے وہ بیڈاں دا شریک نہیں، وہ پیڈاں دا رکھا تے چھیڑو ہے تاں آندہ ہے بے اپنی اچ رو ہاتھ دے چرو، باپ گھر دا چھیڑو ہوندہ ہے، باپ گھر دا رکھا ہوندہ ہے، اپنے باپ دی آواز تو اچھی آواز نہ کریں۔ حضرت اسماعیل علیہ السلام کر دینے بابا میرے ہاتھ تے پیر بن لو، بیٹا وجہ کی یہ فرمایا بابا جدو تسی چھری چلاؤ گے تے میں تڑپاں گا، اگر میرا ہاتھ یا پیر تو انہوں ڈاڈا لگ گیا بے ادبہ میں شمار نہ ہوا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ فرما دیں یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی، سکھائے کسی نے اسماعیل کو آداب فرزندی۔ سارا فیضان نظر ہی ہے، تیرا نام کی ہے آتے فیضان مطلب نظر دے فیض نہ لیے تشریف لے آئے نا تو یہ سارا فیضان نظر ہی ہویا ہے، سجن سمجھ آئی گل دی، یہ فیضان نظر ہے تو فیضان نظر نو چاہیے دا پر نظر دے نوکر رہا، عثمان نو چاہیے دا ہے بھی سارے بچے جتنے بیٹھے ہو اپنے والد دے کے اوف نہ کرے، جتنے بیٹھے ہو میں نہیں آندا پیا، اللہ قرآن نے فرمانے رہو اُفِّم وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، وَلَا تَقُلْ لَهُمَا اوف نہ کری اپنے ابے کے، اپنی امی کے اوف نہ کری، اچھی بولنا ہی منع ہے، نظر نیوی رکھ، لہجہ نیواں رکھ، تیری ماں ہے تو تیرا باپ ہے، یاد رکھو ہے بھائیو، مرشد استاد
رسول اللہ بھی اس بندے نال ناراض نے تے اللہ بھی ناراض جندے نال او دی ماں تے او دا باپ ناراض نے عزیزان من سلطان بور رحمت اللہ علیہ یہی گل کر دینے تے آپ فرما دینے علم پڑھیا پر ادب نہیں سکھیا تے کی لینا علم نو پڑھ کے کٹے پر کچھ نہیں کھٹیا کی لینا چلیا وچ وڑ کے جاگ بنا دودھ جمدے نہیں پاؤ پاویں لال ہون کڑ کڑ کے سجنا یہ پیغام ہے درویش دا ان سارے اپنے ذہن با کے رکھنا نال اے بھی پتر ذہن چ رکھو وڈے برا دا رتبہ بھی باپ دے برابر مرشد بھی باپ ہوندا ہے استاد بھی باپ ہوندا ہے سہرا بھی باپ ہوندا ہے یہ سارے دا ادب کرنا ہے تو سارے دا ادب سیکھنا سانو ضروری ہے درویشاں دا کام ہی بندیاں ادب سکھنا تصوف نہ ہی ادب دا ہے اسی ادب ہی سکھنا ہے تو کہ بیٹا جی ادب کرو حدیث شریف چاہتا ہے کہ جدو ترکڑی تے بندے دے عمل رکھنے نیکیاں بندے دیاں باڑیاں ہونی ہیں تے گناہ بالکل تھوڑے جے ہونے بندے بڑے خوش ہونا ہے کہ میں پاس ہو رہا فرشتیاں نے ایک غلطی لیا کہ پرچی رکھنی ہے گناہ والے پاسے اس ہوندیاں ساریاں نیکیاں تو پرچی بھاری ہو جانا اس بندے حیران ہونا ہے اس پرچی وچ کیڑا میرا گناہ لکھیا ہے جڑا میری ساری عمر دیاں نیکیاں تو بھارا ہو گیا ہے اس چ پوچھنا ہے بھئی یہ کی ہے انہاں کہنا ہے اے تیری ماں یا باپ نو دتی ہوئی تیری ایک جھڑکی ہے اس جھڑکی نے تیرے سارے عمل ضائع کر دیا اگر ماں باپ زندہ جے تو نہ تو معافی منگ کے انہوں راضی رکھیا کر کملے ہونے تے تاں بھی راضی رکھو سیانے ہونے تے تاں بھی راضی رکھو تے جے فوت ہو گئے جے تے اپنے ماما دیاں قبراں تے ٹر جاؤ اوتھے جا کے بھی منگے ہوئے تے ماما دے دل ہی ایڈے نرم ہوندے نے انہوں اوتھے بھی معاف کر چھڑنا جے انہوں اوتھے بھی آکھنا چلو آ گیا پتر میں معاف کر چھڑنا اپنے والدین نال بیٹا ادب تے احترام دا رشتہ رکھے اپنے والدین دی کدی بھی ادبی نہ کرے میں ایک جگہ تے پڑھ رہا تھا تے بڑا حیران ہویا سنیا آگے بھی اسی پر پڑھیا تے پھر یقین کامل ہویا کہ ایک بندے نے اپنی ماں نو 7 حج کرائے
7 مرتبہ موڈیاں تے چاہ کے حج کلیاں کرن میں بڑا اوکھا ہوتا ہے. پھر یہ ہوں جنہ کیتا ہے انہاں نہیں پتا ہے, دوجیاں نہیں اندازہ ہو سکتا حج کرنا کڈا اوکھا ہے. میں کیتی ہے انشاءاللہ مجھے بھی پتا ہے الحمدللہ کہ حج بھئی بڑی اوکھی ہے کر مان موڑیاں تے چاہ کے ایک نہیں 7 حجاں کرائیاں تے 7ویں حج کرا کے لمحہ پیا تے دل وچ خیال آیا کہ لگدا ہے میں ہن ماں دا حق ادا کر چھڑیا. ان خواب آئی, ان دی خواب وچ کوئی آن والا آیا تے انہیں کہا بیلیا جدو تو جمعیاں ہیں تے سردیاں دی ایک رات آئی تو بستر گلا کر دیتا, تیری ماں ساری رات اس گلے بستر دے اپنی پشت رکھی آئی تے تینوں اپنے گرم سینے تے سوائی رکھیا اتے بستر دے کے. 7 حجاں والے آجے اس ایک رات دا بھی بدلہ پورا نہیں ادا ہویا, تو ساری زندگی دے حق کی میں ادا کر سکنا ہے اپنی ماں نے. بلیا ماں ایڈی اللہ رتبے والی شے ہوندی ہے. مشکات حدیث ہے کہ ماں دا صرف چہرہ ویکھیے تے حج دا ثواب دی جاندا ہے. میرے نبی نے فرمایا ہما جنتوں کا وناروں کا, تیری ماں تے تیرا باپ جنت بھی نہیں تے دوزخ بھی نہیں. جے راضی ہو گئے نہیں تے جنت تیری پکی ہے, جے رنج ہو گئے نہیں تے تیری جہنم پکی ہے. حضور نے فرمایا تیرا باپ تیری جنت دا دروازہ ہے, تیرا باپ تیری جنت دا بو ہے, تے جنت دے دروازے نو اپنے واسطے کھول لے, وہ دی خدمت کر کے جنت دا دروازہ کھول لے تاکہ تیرا باپ تیرے تے راضی ہو جائے. کوئی بھی باپ اب نارمل نہ ہوئے, جیڑا صاحب شعور ہوندہ ہے نا ان دے دل وچ اپنے ماں باپ دی محبت, او دے اولاد دی محبت ہوندی ہے. ان محبت کرنی نہ ہوندی ہوئے, اظہار نہ ہوندہ ہوئے, ایک وکھری گل ہے. لیکن وہ باپ ہے جیڑا سویرے ٹرتا ہے, سویرے شام تائیں ٹرتا ہے, پھیری لائے جو کرے, شامی جو کمائے لے آکے بچیاں دے چھڑ دے, زندگی ساری لگا چھڑ دے, اپنے بچیاں بڑیاں کرنے. سواد نہیں آ گیا وہ کدے گیا ہے دودھ ڈالیا اونا بندہ ہے سویرے اٹھ دے تے رات گئے تک سبزی لیندہ ہے تے اپنے بچیاں دی روٹی کمائندہ ہے. اے بڑھا ہو جائے پتر اندے جوان ہو جان, اے بڑھا ہو جائے پتر جوان ہو جان تو آکھن بابا تو ساڈے واسطے کیتا کی ہے. ان نہیں پتہ ہے جائیں حلال دی روٹی کما کے پاڑے ہے, بچیاں نے کی پتا ہوئے. عزیزان دی وقار جدو بڑھڑے باپ نو اولاد آن دیئے تو ساڑھے واسطے کی کیتا ہے. پھر بڑھڑے نو ایک خیال آن دے آسے آسے میں عمر گزاری تے جھلے خار ہزارہ مالی باغ تکن نہیں دیندہ تے آئیاں جدوں بہارا. اے عثمانیہ جاگدہ بھی ہیں اور پیو ساری عمر لگائی تو اس پڑھیا پوسیا پڑھایا کاروبار موٹا چھوٹا کر کے دیتا. ہاں تو جس لئے پتر دی شادی کی تھی تو اس بیوی نہ کہا چل نہیں چل گئی ابا تو کمڑا ہوئے گا. کوئی جو بیویاں بھی بیچ کے گئی دیا ہوندیاں نو آگ چھڑ دیا نا ماں تیری بھی سان نہیں ران دیں دی تو اندر انشاءاللہ اٹھے چلیے بڑھڑے تے بڑھڑی چھڑ دے ہوں. ہایا ہایا میں اپنی آنکھاں نالے معاملات ویکھے نے تاں پہ تو اندر سنا وہ اپنی بیویاں لے کے وکھرے ہو جاندے تے بڑھڑا ماں پہ جی نہ بڑے ارمانہ نال تے بڑیاں محبتاں نال چھوڑ ویایا چھوڑ انہیں بین تے اماں لفٹ ہی نہیں کریں گا. ہاں حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ اس باپ تے اس ماں دی کیفیت نو اپنے رنگ وچ بیان کیتا ہے. ماں تے باپ جدو پتر نو گھروں الگ کر دیا ہوندیاں ویندے نے تے ماں باپ فرماندے نے اس باغ دے راکھی کردیاں
عمر گزاری جس ویلے پھل پکن تے آیا تے لے گئے اور وپاری ہوں اور وپاری آئے جڑے لے گئے لے بڑھڑیے ہوں تو بہ جا تو بڑا چرن پال پوس کے رکھے ہے ہوں وپاری آ کے لے گئے ہوں پتر آ کے ماں دے کول نہیں باندا ہوں پتر آ کے پیو دے پیر نہیں گھٹدا ہوں انہوں اور وپاری لے گئے بھائی اب بیویاں دے بھی حق نہیں لیکن ماں باپ تو پیچھے نہیں پہلا ماں تے باپ دے حق نے مڑ بیوی تے اولاد دے حق نے پہلا اپنے ماں باپ دے حق دے اللہ سونا میری حاضری قبول کرے تو اڈے تے راضی ہو